بسم اللہ الرحمن الرحیم تو اجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیا چن شرماوے تو اجے میرا محبوب نہیں ڈٹھا تے جنوں ویکھیا چن شرماوے جد او کھولے ول زلفان دے تیرائی راہ پل جاوے چاوے سیر کرن نو تے عرش سجایا جاوے ایڈا سونا حسن مہیدا ان دی چال نہ چلی جاوے صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے خاص، درود و سلام امام کائنات امام الانبیاء حبیب کبریاء آمنہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ، ذرا محبت نال پیار نال درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے آج نا انشاءاللہ میری زبان تے سونے پیغمبر دا نام بار بار آنا ہے، بار بار آنا ہے، تے میں چاہنا تسی بھی اس ثواب دے اندر حصہ پاندے جاؤ۔ حضرات ذی وقار جدوں بھی نبی پاک دا نام آئے نا، سونے پیغمبر دی ذات دے بلند آواز نال درود پاک دی آواز آنی چاہی دیئے۔ حضرات ذی وقار میں انشاءاللہ اللہ پاک دی توفیق نال مالک دی کرم نوازی نال تساں حباب دے سامنے آج جو موضوع سماعت کرنے وہ اے ہے کہ نبی رحمت دے ذاتی نام کنے نے اور صفاتی نام کنے نے۔ قرآن دے اندر کنہ ناماں دا ذکر آئے، حدیث پاک دے اندر کنہ ناماں دا ذکر آئے۔ انشاءاللہ میں نا آج پیغمبر دے ناماں دا ذکر کرنے ساڑھے کئیاں دوستانو نا یہی پتہ ہے کہ نبی پاک دا اصل نام ایک ہی ہے، او نام محمد ہے، کہو صلی اللہ ہو، اے سستی چھاڑ دے ہو، ذرا درود پاک پڑھ دے جایا جے۔ لیکن میرے تیرے پیغمبر دے کئی نام نے، کچھ ذاتی نے کچھ صفاتی نے۔ ذاتی نام یعنی جڑے آپ دے رکھے گئے نے، ساتھی یعنی جڑے آپ نو لقب دے کے پکارے گئے نے، انہاں نو صفاتی نام کیا جاندے۔ حضرات ذی وقار میں انشاءاللہ انہاں نامہ دا ذکر کرنے اللہ کو دعائے میں جو بیان کراں تسی سنو
اللہ مینوں بھی اللہ تہانوں بھی عمل دی توفیق نصیب فرما دے۔ تے جیڑے میرے دوست بھائی بزرگ آ رہے نے یا رستے چ نے یا آ گئے ہو، اللہ ساریاں دا ہی آنا قبول فرما لے۔ میریاں ماواں بہناں بڑی تک و دوک نال محبت نال محنت نال مشقت نال سفر کر کے آدھیا نے، اللہ انہاں دا بھی آنا قبول فرما لے۔ حضرات ذی وقار اللہ پاک نے نا اپنے پیغمبر دا جیڑا نام رکھے وہ ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک نے ایڈا پیارا نام رکھے کہ ان دے اندر نا کوئی سانو عیب نظر نہیں آندا، ان دا الٹ نظر نہیں آندا، کوئی نکتہ نظر نہیں آندا۔ حضرات ذی وقار ایک تیرے میرے پیغمبر دا نام ہے احمد، ایک ہے محمد۔ نہ احمد دے اندر کوئی نکتہ نظر آئے، نہ محمد دے اندر کوئی نکتہ نظر آئے۔ اور محمد دا معنی ہے جیڑا سارے جگ نالو بڑھ کے اپنے اللہ دی تعریف کرے۔ کہو سبحان اللہ، اگونگے ہو پھر کہو سبحان اللہ۔ محمد دا معنی جیڑا سارے جگ نالو ود کے اپنے اللہ دی تعریف کرے۔ محمد دا معنی جندی سارا جگ تعریف کرے، اور احمد دا معنی جیڑا سارے جگ نالو رب ود کے نا اپنے اللہ دی تعریف کرے۔ اور اسی دیکھئے ساڑھے پیغمبر دی تعریف نا دشمن بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف مسلمان بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف کافر بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف یہودی بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف عیسائی بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف اپنے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف بگانے بھی کر دینے، اور سونیا ساڑھے پیغمبر دی تعریف بچے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف نوجوان بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف بوڑھے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف مرد بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف عورتاں بھی کر دیانے، ساڑھے پیغمبر دی تعریف زمین والے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف آسمان والے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف مشرق والے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف مغرب والے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف شمال والے بھی کر دینے، ساڑھے پیغمبر دی تعریف جنوب والے بھی کر دینے، حتیٰ کہ میں ایتھو تک کہہ جاواں کہ میرے تیرے پیغمبر دی تعریف خود رب ذوالجلال بھی کر دینے، خود رب ذوالجلال بھی کر دینے۔ حضرات ذی وقار میرے تیرے پیغمبر دا نام جیڑا محمد ہے نا، محمد ایک قرآن پاک دے اندر 4 جگہ تے آئے، 4 مقامات نے اللہ پاک نے لفظ محمد لے کے آندے، اور لفظ احمد اللہ پاک نے نا قرآن دے ایک مقام تے لے کے آندے۔ حضرات ذی وقار ذرا توجہ چاہی دیئے، اللہ تو آڈا پیار قبول کر لے۔ میرے تیرے نبی دی تعریف ساری کائنات کر رہی ہے، اور سونا نبی سب نالو ود کے اپنے رب دی تعریف کر رہا ہے۔ کنی تعریف؟ شاعراں دا کٹن راتاں مسلے تے کھلوتے آم پیر سوج جاون، کٹن راتاں مسلے تے کھلوتے آم پیر سوج جاون، خدا آکھے نہ جاگتنا عبادت اے خوجئی ہووے، خدا آکھے نہ جاگتنا عبادت اے خوجئی ہووے،
کرن دشمن وی تعریفاں کرن دشمن وی تعریفاں لیاقت اے خوجئی ہووے خدا آکھے نہ جاگتنا عبادت اے خوجئی ہووے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا ایک یار انہاں دا نام حضرت جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا آؤ فرما رہے نے ان لی اسماء آؤ فرمان دینے میرے کئی نام نے اللہ دے پیغمبر کہہ رہے نے اے میرے صحابہ میرے کئی نام نے آؤ فرمان لگے میرا پہلا نام فرمایا آنا محمد صلی اللہ علیہ وسلم میں محمد دوسرا آؤ فرمان دینے وآنا احمد میں احمد تیسرا اللہ دے پیغمبر فرمان دینے اے تسی پہلے سن چکے ہو محمد دا مانا جندی سارا جگ تعریف کر دے احمد دا مانا جیڑا سارے جگ نالو ود کے اپنے اللہ دی تعریف کر دے آؤ فرمان دینے وَأَنَا الْمَاهِ يَمْحُ اللَّهُ بِيَ الْكُفْرَ آؤ فرمان دینے ایک میرا نام ماہی ہے ماہی دا مانا مٹان والا ماہی دا مانا مٹان والا ختم کرن والا آپ فرمان دینے اللہ پاک میری وجہ تو کفر نو ختم کر دین گے ظلم نو ختم کر دین گے فرمایا وَأَنَا الْحَاشِرُ ایک میرا نام حاشر فرمایا یحشر الناس علی قدم کل قیامت والے دن اللہ پاک ساری کائنات نو ساریاں قومانو میرے قدماں دے نیچے جمع کر دین گے فرمایا وَأَنَا الْعَاقِبُ ایک میرا نام عاقب فرمایا وَالَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ عاقب او ہویا کر دے جندے تو بعد کوئی نبی نہ ہوئے حضرات تیزی وقار صحیح بخاری شریف دی حدیث حضرت جبیر بیان کر دے پہنے رضی اللہ تعالی عنہ اے میرے تیرے پیغمبر نے اپنے نام دسے نے جڑے نبی پاک دے ذاتی نام تے صفاتی نام نے سونے ذرا سن لیتے آنال نبی پاک دے ہور بھی کئی نام نے صفاتی لحاظ نال جڑے قرآن تو ثابت نے جڑے حدیث تو ثابت نے برحال میں پیغمبر دے انہاں ناماں دا ذکر کرنے جڑے اللہ دے پاک پیغمبر آپ سرکار دے نام جڑے اللہ دے قرآن نے دسے نے سونے ذرا سن لیتے آنال چار مقامات اللہ پاک نے اپنے پیغمبر دا نام لے کے آندے لفظ محمد لے کے آندے بلکہ اللہ نو اس نام نال اینا پیارے اینیاں محبتانے اللہ پاک نے اس نام دی ایک سورت جندہ نام رب نے سورہ محمد رکھ چھڑے صلی اللہ علیہ وسلم رب نے ایک نام ایک سورت اس نام دی بنا چھڑی ہے جندہ نام محمد رکھ چھڑے ہے اور اللہ دا قرآن اللہ فرمان دینے محمد الرسول اللہ
کہو سبحان اللہ۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ دے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ پاک دے رسول نے، رب دے نبی نے، حضرات ذی وقار قاضی سلیمان منصور پوری رحمت اللہ علیہ نے، انہوں نے نبی پاک دے قرآن دے اندر جڑے صفاتی نام آئے نے 86 ذکر کیتے نے، تے جڑے حدیث پاک دے اندر نبی پاک نو نام ملے نے وہ 58 ناماں دا ذکر کیتا ہے۔ صفاتی نام کنوں کے آ جاندہ ہے، آ ذرا سن لیتے ہاں نال، کتے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ کتے اللہ فرماندے نے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ کتے اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ إِلَّا شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ حضرات ذی وقار ذاتی نام بھی کہیں نے، ذاتی نام بھی نے، صفاتی نام بھی نے۔ حضرات ایک میرے نبی دا نام محمد صلی اللہ علیہ وسلم، محمد دا مان جن دی سارا جگ تعریف کرے۔ سونے ذرا سن لیتے آنال، ہر نبی دا کوئی نہ کوئی معنی ہویا کر دے، ہر نبی دے نام دا کوئی نہ کوئی معنی ہویا کر دے، لیکن اللہ پاک نے جدو میرے تیرے پیغمبر دیاں واریاں آئیاں نا، انہاں دے نام دا معنی انوکھا بنا چھڑے ہے۔ آؤ ذرا سنو تے آنال، میرے اور تو آڈے بابا جی آدم سارے آن دے باپ لگ دے نے، انہاں دے نام دا معنی آدم دا معنی گندمی رنگ والا۔ حضرات ذی وقار جناب آدم دا رنگ گندمی رنگ سے، حضرت نوح علیہ السلام انہاں دا معنی آرام سکون والا۔ آپ دے والد آپ نو آرام تے سکون دے سبب قرار دین دے کن۔ حضرات ذی وقار ابراہیم دا معنی قوماں دا باپ، جناب حضرت اسماعیل دا معنی میری فریاد سن۔ جناب ابراہیم دی عمر 80-85 سال ہو گئی ہے، اللہ کو لو پتر اسماعیل مانگ مانگ کے لے آئے۔ اسماعیل دا معنی میری فریاد سن۔ حضرت اسحاق علیہ السلام دا انہاں دا معنی مسکران
دے ہوئے چہرے والا جناب اسحاق نبی جدو پیدا ہوئے نا اے مسکرا رہے سان حضرت یوسف علیہ السلام یوسف دا مانا مزید ہے اور سونے جدو رب نے یوسف نبی عطا کیتا نا حضرت یعقوب علیہ السلام نو اینا کیا اللہ سانو ایک اور پتر مزید عطا کرے گا اور سونے اینا دا مانا مزید ہے حضرت موسیٰ علیہ السلام موسیٰ دا مانا پانی دے وچوں نکالے آگے اور سونے جدو فرعون دے حوارے جناب موسیٰ نو قتل کرنا اینا دی ماں نے جناب موسیٰ نو اس طرح دریائے ایک صندوق دے اندر ڈال کے دریائے نیل دیاں موجان دے حوالے کر دیتا ہے اگے چل دیاں اے جڑا صندوق تے ٹرن کے نا اے فرعون دے دروازے کل پہنچ جاندہ ہے فرعون دے دروازے کل پہنچ جاندہ ہے سیدہ آسیہ اپنیاں سہیلیاں نال چل پھر رہیاں نے دیکھے اے ٹرنک اے صندوق کڈے آگے جدوں وچوں کڈے جناب موسیٰ علیہ السلام نکلے نے اور سونے حضرت یحییٰ دا مان عمر دراز جناب یحییٰ نے بڑی لمبی عمر پائی ہے ہر نبی دے نام دا نا کوئی مانا ہویا کر دے لیکن جدوں میرے تیرے پیغمبر دیاں واریاں آئیاں اللہ نے اینا ناماں چو کوئی نام نہیں رکھے جدوں میرے تیرے پیغمبر دیاں واریاں آئیاں رب نے اپنے نبی دا نام محمد رکھے آئے صلی اللہ علیہ وسلم جندی سارا جگ تعریف کرے بلکہ خود رب تعریف کرے حضرات زیوکار ایتھے ایک اور گل نوٹ کر لو آج ساڑھے ہاں بچے پیدا ہونا کسے بچے دا نام کوئی رکھ دے کسے بچے دا نام ان دا والد رکھ دے کسے بچے دا نام ان دی والدہ رکھ دیئے کسے بچے دا نام ان دے چاچے تے تائے رکھ دینے کسے بچے دا نام داد کے رکھ دینے کسے بچے دا نام نان کے رکھ دینے کسے بچے دا نام رشتے دار رکھ دینے کسے بچے دا نام وقت دا امام تے خطیب رکھ دے کسے بچے دا نام جناب استاد رکھ دے کسے بچے دا نام دائی رکھ دیئے اور لیکن میں صدقے تے قربان جاواں جدوں میرے تیرے پیغمبر دیاں نام دیاں واریاں آئیاں کسے جناب چاچے تائے نے نہیں رکھے داد کے نان کے آنے نہیں رکھے میرے تیرے پیغمبر دیاں واریاں آئیاں نے تے آپ دا نام خود رب ذوالجلال نے رکھے آئے اے سونے نبی دا نام خود رب کریم نے انتخاب کیتا ہے آپ دا نام رب نے رکھے ہے تسی کہو گے لکھیا کتے اور ذرا سن لے دھیانل اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے دادا نو خواب آیا آپ دے دادے دا نام حضرت عبدالمطلب اینا نو خواب آیا جیڑا تو آڈے کر بیٹا پیدا ہونے والا ہے پوترہ پیدا ہونے والا ہے اینا دا نام تسی محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم ایتھے ہی بس نہیں جناب سیدہ آمنہ نو بھی خواب آیا ہے جیڑا تو آڈے کر بیٹا پیدا ہونے والا ہے اونا دا نام تسی محمد
یاد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم نبی پاک نہ اجے سیدہ آمنہ دے بطن دے اندر نے میرے تیرے پیغمبر دی آن دی برکت نال رب نے سیدہ آمنہ دے جسم جو خوشبوواں پیدا کر دیتیاں نے اے پیغمبر دی برکت ہے میرا تیرا نبی اجے ماں دے بطن دے اندر ہے تے سیدہ آمنہ جس پتھر تے پیر رکھ دیاں نے اللہ اس پتھر تے روڑے نو نرم کر دین دے نے اے میرے تیرے پیغمبر دے آن دی بہار حضرات ذی وقار آپ دا نام رب ذوالجلال نے رکھے ہے ان دادے نے نام رکھ دیتا ہے تے جدو بچہ پیدا ہوئے نا ساڑھے بھی آج کل عقیقہ کر دینے 7 دنہ تے بچہ پیدا ہوئے 2 جانور کرنے چاہی دینے بچی پیدا ہوئے ہک کرنا چاہی دے ادوں بھی کر دے سن آج بھی کر دینے ساڑھے مسلمان جنہاں نو اللہ سمجھ دے اور ایک کرنا چاہی دے اللہ ہر کسے نو توفیق نصیب فرمائے حضرات ذی وقار ان نبی پاک دے دادے نے نا آپ دی رشتہ داری آپ دے دوست احباب بلا لے اے جی کیے نبی پاک دا عقیقہ ہو رہی ہے آپ دی دعوت ہو رہی ہے تے شاعر نے اپنی ترجمانی کیتی ہے آندے نے محمد دے بابے تے چاچے تے تائے محمد دے بابے تے چاچے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن کے نشانی ہے آیا کی نام بچڑے دا رکھیا رکھایا دادے نے سنیا تے اگوں سنایا میں اس بیٹے دا نام محمد رکھایا اگوں مکے والے کی کہندے نے آندے نے اے محمد ساڑھے نزدیک اوکھا جے آئے اے کی نام نوکھا جے آئے اے دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی چوک کے لے آئے دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی چوک کے لے آئے کہندے نے او سرداروں اکھاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو جنوں ویخ ویخ تک دیانی اکھاں میں ان دا نام محمد نہ رکھاں تے ہور کی رکھاں ذرا پھر کہو سبحان اللہ اللہ محبتاں قبول فرما لے حضرات ذی وقار میرے تیرے نبی دے نام دی باری آئی نا اللہ پاک نے آپ دا نام دا انتخاب بھی رب نے کیتا ہے محمد صلی اللہ علیہ وسلم اور آؤ ذرا قرآن سن لو اللہ نے 4 مقامات تے لے کے آندے اللہ فرمان دے نے ما کان محمد پڑھ لو درود پڑھ لو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم
قرآن دا ایک اور مقام اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وَنُزِّلَ بِمَا نُزِّلَ عَلَى مُحَمَّدٍ وَهُوَ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ كَفَّرَ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَأَصْلَحَ بَالَهُمْ۔ حضرات زیوکار کتے اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ سونیا میرے تیرے پیغمبر دا نام اللہ نے قرآن چ لے کے آندہ آذرا لفظ احمد بھی سن لے۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔ ذرا پھر کہہ دو سبحان اللہ۔ اللہ محبتاں قبول کرے۔ حضرات زیوکار حضرت عیسیٰ نبی نا اپنی قوم والیاں کہہ رہنے آؤ فرماندے نے میں تو آڈے وال اللہ دا رسول بن کے آیا ماں، اللہ دا رسول بن کے آیا ماں تے تورات لے کے آیا ماں۔ نال آندے نے میں اپنے تو بعد ایک اور نبی دی خوش خبری دے آیا ماں جیڑا میرے تو بعد آن والا اونا دا نام احمد۔ حضرات زیوکار اللہ پاک نے نا ایتھے اپنے پیغمبر نو احمد دا لقب دیتا ہے۔ اور سونے ذرا سن لیتے آنال میرے اور تیرے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار نبی پاک دا نام اینا پیارا ہے اینا سونا ہے۔ ذرا سن لے جیتے آنال اللہ دے پاک پیغمبر آپ سرکار تے جیڑا بندہ ایک دفعہ درود پڑھ دے درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں نازل کر دیندے نے۔ اوے جیڑا نبی پاک دا نام سن کے سونے نبی تے درود پڑھ دے اللہ 10 رحمتاں نازل کر دیندے نے۔ جیڑا پیغمبر دا نام سن کے درود پڑھ دے اللہ 10 درجے بلند کر دیندے نے۔ جیڑا پیغمبر دا نام سن کے درود پڑھ دے اللہ پاک ان دے 10 گناہ معاف کر دیندے نے۔ تے جیڑا نبی پاک دا نام لیندا ہے اللہ 50 نیکیاں عطا کر دیندے نے۔ اوے درود پڑھن والے بھی نو نیکیاں مل دیاں نے تے نبی پاک دا نام لین والے نو بھی نیکیاں مل دیاں نے۔ کیوں؟ اللہ دے محبوب پیغمبر جناب محمد پڑھ لو کنجوسو پڑھو درود صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ نے فرمایا جیڑا قرآن دا ایک حرف پڑھ دے اللہ 10 نیکیاں عطا کر دینے تے میرے تیرے پیغمبر دے نام
دے 5 حرف نے 5 لفظ نے تے جیڑا سونے پیغمبر دا نام لیندے اللہ 50 نیکیاں عطا کر دینے تے کس نبی دی گل کر رہے ہیں شاعران دا سونے نبی دا سوہنا نام جندے وچ 2 میماں ویسے میماں 3 نے ایک میم نو دوسرے اندر مدغم کیتا گیا ہے ترائے میمہ نبی پاک دے ناچادیاں نے چونکہ لفظ دے اوپر شاد آ گئی ہے اور ایک میم نو نا دوسرے اندر مدغم کیتا گیا ہے اس واسطے ہن 2 پڑھیاں جا رہی نے ویسے میمہ 3 نبی پاک دے نام چاہیاں نے اکثر 3 دا بھی ذکر کر لیندے نے لیکن 2 دا اس وجہ تو کیتا جاندہ ہے ایک میم دوسرے چ ادغام کیتی گئی ہے سونے نبی دا سوہنا نام جندے وچ 2 میماں اسی پڑھ دے درود سلام جندے وچ 2 میماں لکھان نبی نے جاگتے آئے لکھان نبی نے جاگتے آئے سب نے اعلیٰ رتبے پائے پر جو ساڈے نبی پیارے سب تو ہے نا آخر تے آئے سونا بنے آجے رب دا مہمان جندے وچ 2 میماں اسی پڑھ دے درود سلام جندے وچ 2 میماں سونے ذرا سن لیتے آنال اللہ دے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نہ ایک دن مکے والے سر جوڑ کے بیٹھ جاندے نے چودھری بھی بیٹھ گئے سردار بھی بیٹھ گئے بڑے بڑے لوگ بیٹھ گئے کہن لگے اسی نبی پاک دیاں مخالفتاں کرنے آؤ آپ نو دشمن سمجھنے آؤ اسی آپ دا نام محمد لئی جا رہے ہیں محمد دا مان ہے جن دی سارا جگ تعریف کرے اسی خود آپ دیاں تعریفاں کیتی جا رہے ہیں نالے دشمن سمجھنے ہیں نالے تعریفاں کرنے ہیں اس طرح کریے نا آپ دے نام دا الٹ کٹیے جن دے نال آپ نو تکلیف ہوئے نبی دے یارانو تکلیف ہوئے حضرات زیوکار انہاں نے نبی پاک دا نام محمد لین دی بجائے مزمم کہن لگ پہ کہ آپ نو آج تو بعد مزمم کہن ہے مزمم دا مانا ذلیل کیتا گیا رسوا کیتا گیا نبی پاک دے یاران دے کول جدو اے گل پہنچی نا کہ سونے نبی تو انو مکے والے مکے دے سردار مزمم کہندے نے ساتھوں برداشت کوئی نہیں ہوندہ آؤ فرمان لگے صحابہ تسی پریشان نہ ہو میرا نام مزمم ہے ہی نہیں دا میرا نام مزمم نہیں او جمیں مرضی کئی جان میرا نام تے رب نے محمد رکھے ہے صلی اللہ علیہ وسلم انہاں نو کہن دے ہو جو کہیں دینے حضرات زیوکار میرے اور تساں دے محبوب پیغمبر دا نام مکے والے آنے وگاڑن دی کوشش کیتی ہے لیکن نام دا الٹ نہیں کر سکے اے ہے میرا تیرا پیغمبر اور سونیا میرے تیرے پیغمبر دا درجہ کی ہے جتھے نام رب دا آندہ ہے اتھے نام محمد دا بھی آندہ ہے صلی اللہ علیہ وسلم اگر اذان دے اندر نام رب دا آندہ ہے نام محمد پاک دا بھی آندہ ہے اگر تکبیر دے اندر نام رب دا آندہ ہے نام محمد رسول اللہ دا بھی آندہ ہے اگر درود دے اندر نام رب دا آندہ ہے نام محمد پاک دا بھی
بھی آندا ہے، اگر نماز دے اندر نام رب دا آندا ہے، نام محمد پاک دا بھی آندا ہے، اور سونے اگر خوشیاں غمیاں دے اندر جنازیاں دے اندر نام رب دا آندا ہے، نام محمد پاک دا بھی آندا ہے۔ اوے رب نے کہہ دیتا سونے جتھے نام میرا آئے گا اوتھے نام میرے تو بعد تہاڈا آئے گا، تے جیڑا رب دا نام لوے گا نبی پاک دا نام نہیں لوے گا، رب نے اندی عبادت ہی قبول نہیں کرنی۔ اے میرے تیرے پیغمبر نو احساس ہے، میرے تیرے پیغمبر نو شرف حاصل ہے۔ حضرات ذی وقار اللہ نبی پاک نال پیار کرن دی توفیق نصیب فرمائے۔ دو نام نبی پاک دے، ایک ہے محمد اور ایک ہے احمد، انہ دا ذکر کر چکے ہیں۔ اگے سنو نبی پاک نے فرمایا ایک میرا نام ہے وَأَنَا الْمَاحِي، میرا نام ماہی ہے۔ ماہی دا معنی مٹان والا، ختم کرن والا۔ آپ نے فرمایا اللہ میری وجہ تو کفر ختم کر دیں گے، اللہ میری وجہ تو شرک ختم کر دیں گے۔ اور سونیا جدو نبی پاک روے زمین تے آئے، مکے مدینے دی دھرتی تے تشریف لے کے آئے، اس روے زمین تے بڑے بڑے ظلم، بڑیاں بڑیاں زیادتیاں، بڑے بڑے شرک، بڑے بڑے کفر کیتے جاندے سن، قتل و غارت کیتے جاندے سن۔ اللہ دے نبی نے آ کے کفر نو بھی ختم کیتا، شرک نو بھی ختم کیتا، نجائز قتل و غارت نو بھی ختم کیتا۔ آؤ فرمان لگے وَأَنَا الْمَاحِي، میرا نام ماہی ہے اور میری وجہ تو اللہ کفر نو ختم کر دے گا۔ اسی طرح دوسرا آپ نے فرمایا وَأَنَا الْحَاشِرُ، میرا نام ایک حاشر ہے، کل قیامت والے دن اللہ ساری کائنات نو میرے قدمہ دے ہیت کٹھیا کر دیں گے۔ حضرات ذی وقار جدو قیامت دا دن ہوئے گا نا، لوگ نبیاں وال جان گے، کوئی کسے وال کوئی کسے وال، حتیٰ کہ حضرت آدم تو لگ کے حضرت عیسیٰ تک لوگ سارے نبیاں کل جان گے، سارے نبی جواب دے دیں گے، ہر نبی جواب دے دے گا۔ آخر کار سارے مل کے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اونا دے کول آن گے، پھر نبی پاک اللہ دے ہاں سجدے پہ جان گے، پھر اللہ اپنے محبوب دی مننے گا۔ حضرات ذی وقار اسی طرح اللہ کے نبی نے فرمایا ہے وَأَنَا الْعَاقِبُ، میرا نام ایک عاقب بھی ہے۔ عاقب دا معنی ہے جندے تو بعد کوئی نبی آن والا نہیں، آخری نبی ہے۔ اور آپ نے فرمایا ہے اگر میرے تو بعد کوئی نبی ہونا ہوندہ او جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ او نبی ہوندے۔ حضرات ذی وقار رب نے نبی نہ قیامت تک آپ تو بعد بنایا ہے نہ بنانا ہے، اور جیڑے کوئی جھوٹے وعدے کر دینے، غلط باتاں کرنے والے نے، حضرات ذی وقار انہاں دیاں باتاں دے پیچھے نہ ہو۔ اللہ کو لو دعائے اللہ اپانو عمل دی توفیق نصیب فرمائے۔ اور شاعر اندہ بڑا پیارا انداز حضرات ذی وقار دل جان جندے نا لونائے اندہ نام محمد سونائے۔ آپ ایویں کئی لوکاں مگر جانا دے دے پھر دن ہے، اوہ جان دینی ہے تے نبی دی خاطر دیو، ہاں جان دینی ہے تے رب دی خاطر دیو، ایویں لوگاں پیچھے جانا دین دے پھر دیو۔ دل جان جندے نا لونائے اندہ نام محمد سونائے۔ انج رکھے رب
رب نے نا چن کے پیا کمب دا براق بھی نا سن کے اوتے بنے آ رب دا پرونائے جندہ نام محمد سونائے دن حشر دلوں کے رول ویسن نبی امتانو اوتھے بول ویسن جنہیں کام ساڑے کل آنائے یعنی قیامت والے دن جنہیں کام ساڑے کل آنائے اندہ نام محمد سونائے اللہ فرمان دینے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سیئاتهم وَأَصْلَحَ بَالَهُمْ کہتے اللہ فرمان دینے ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم اللہ کو دعائے اللہ سونا عمل دی توفیق نصیب فرمائے تو آڈے سامنے میں آج نبی پاک دے نامہ دا ذکر کیتا ہے جیڑا بندہ خالی نبی پاک دا نام لیندہ ہے نا اللہ 50 نیکیاں دیندے نے تے جیڑا نبی پاک دا نام سن کے درود پاک پڑھ دے اللہ پاک انہوں بھی نیکیاں عطا کر دینے 10 نیکیاں 10 درجے 10 گناہ معاف ہوں دینے اس واسطے سونے ہو محبت نال اگر نام لینا ہوئے نا پیار نہ لیا کرو محبت نہ لیا کرو عزت نہ لیا کرو تے دلوں لیا کرو تے پھر ٹر دے پھر دے نبی پاک تے درود بھی پڑھیا کرو انشاءاللہ اللہ بڑیاں بہاراں کسے نو عزت دیتے ہیں بندے دی عزت کٹ دی نہیں زیادہ ہوں دیئے پھر خاص کر رب تے ہوندے نبی دی عزتاں جان تو ود کے زیادہ کرنی چاہی دیئے اپنے مان سمان تو بڑھ کے زیادہ کرنی چاہی دیئے اللہ کو لو دعائے تسی جننے آئے ہو اللہ آنا قبول فرمائے سن سنا کے اللہ عمل دی توفیق دے میرے نبی دے ذاتی نام 2 نے محمد اور احمد صفاتی نام نبی پاک دے کئی نے اللہ سانو ذاتی بھی یاد کرن دی توفیق دے اور صفاتی بھی نام یاد کرن دی توفیق دے اور آخری شعر سنتے بات ختم کر لو شاعر آندہ ہے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا سب نام پیار ویسے دے سارے نبیاں دے نا سونے نے اللہ نے ایویں تے نہیں نہ بنائے ہر نبی دا نا سونا ہے بلکہ سارے مسلمانہ دے نا سونے نے لیکن میرے تیرے صحابہ دے نام محدثین دے نام بھی سونے نے لیکن تیرے میرے نبی دی جدو واری آئی رب نے اخیر کر چھڑی ہے رب نے اخیر کر دیتی ہے سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اللہ دے باج زمانے وچ ہے چرچا عام محمد دا محبوب نے
جد اعلان کیتا صدیق نے مال قربان کیتا وار کے تن دیاں لیراں وی وار کے تن دیاں لیراں وی کیتا خوب کرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا اے حسرت پوری کار مولا تو بلا لے اپنے کار مولا جاوے کھن سارے او بچیو آرام نال جاوے کھن سارے او منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا وما توفیق الا باللہ صدق اللہ العظیم